نظرہ دھیان کر دے جانا میرے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا ایک نوکر ہے جنہ دا نام ہے حضرت سفیان رضی اللہ تعالی عنہ حضرت سفیان ثقفی نوے مسلمان ہوئے نے کلمہ پڑھیا ہے حرمام دے نے میں نبی پاک دے گول آ گیا ہوں تے میں آکے سونے آؤں کوئی ایسا عمل دسونا جس عمل دے نال میں چمٹ جاواں سونے جس عمل دے نال میں چمٹ جاواں اور جنوں کر دیاں سونیا میں جنت دے اندر چلا جاواں تے میرے آقا فرماندے نے فرمایا ربی اللہ قولو ربی اللہ ثم استقم فرمایا سفیان بن عبداللہ ثقفی فرمایا سن لے اپنی زبان چو کہہ دے کہ میرا رب اللہ ہے میرا الہ اللہ ہے میرا خالق اللہ ہے پھر او دیتے پکیاں ہو جا پھر او دیتے پختہ ہو جا تے حضرت سفیان فرمان دینے میں کیا سونے اے تے دسونا کیا تو انو میرے بارے کسے چیز دا خدشہ ہے میں کیا کسے چیز دا خدشہ ہے میں تے میرے آقا فرمان دینے ایک گل اور سن لے فرمایا اے نبی پاک نے زبان نو پکڑیا فرمایا ایس زبان دی حفاظت کردار ہے ایس زبان دے شرطوں بچدار ہے اس زبان نو اپنے کنٹرول سے رکھ کے زندگی گزار اس زبان نو پاک صاحب تے سچ نر پار کے رکھ فرمایا جس زبان دی حفاظت کرے گا اللہ پاک تینو اینا دونا کمہ تے بدلے کل قیامت نو اپنی رحمت نل اپنی جنت دا داخلہ عطا کر دے گا زبان دی وجہ تو غور کرنا ذرا دھیان کر دے جانا فرمایا یا ایو الذین آمنوا اتقوا اللہ قولوا قولا سدیدا قولوا قولا سدیدا اور زبان صاف رکھ اور زبان درست رکھ اور زبان سدھی رکھ والے گے تے ادھر ادھر ٹیڑیا نہ کریا کر غور کرنا ذرا دھیان کر دے جانا آؤ نا میں تانوں نبی پاک دا اور نوکر وکھاواں حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرمان دینے میں نبی پاک نال سفر پیا کرنا وا سفر کر دیا ایک دن صبح دا ٹائم تے اسی سفر کرنے پہ میں اپنی سواری نو نبی پاک دے نیڑے لے آندا ہے تے میں آکھیا سونیا کوئی ایسا عمل دسونا سونیا جنوں کر دیاں میں جنت دے اندر چلیا جاواں سونیا مینوں جنت لب جائے مینوں کو پیارا جا عمل دسونا تے میرے آقا فرماندے نے فرمایا معاذ اپنی زندگی دے اندر توحید تے عمل تے پکا روی فرمایا اپنی زندگی دے اندر نماز نہ چھڈی فرمایا رمضان آوے تے روزہ نہ چھڈی فرمایا جے رب دے وے تے زکات دیندا روی رب توفیق دے وے تے حج کردا روی اے ذرا گل سن لیا جے حضرت معاذ فرماندے نے سونیا میں اے تے کرنا ہی کرنا وا کوئی اور بھی گل دسونا کوئی اور بھی کسے کام دا آرڈر دیونا جدی وجہ تو اللہ پاک میں نو عزتاں عطا کر دے وے اللہ پاک میں نو شانہ عطا کر دے تے میرے آقا فرمان دے نے فرمایا معاذ پیاریا آنا پھر میں دینوں ایک اور گل دس دینا فرمایا انج کر میں تینوں اسلام دی ایک خوبی تے صفت دسن لگا وا فرمایا معاذ اس خوبی نو تم ہی اپنا لے سونیا کیڑی خوبی
خوبی ہے فرمایا اے جڑی نبی پاک نے اس موقع تے پھر اپنی زبان انہوں نکالیا ہے فرمایا اس زبان نو ہر قسم دے جھوٹ بہتان گالی گلوچ اور شر تے گندگی تو بچا کے رکھی اس زبان دیاں عبادتاں کردا رہی اس زبان نو جناب والا اپنے نبی پاک فرماتے نے زبان کٹیے آقا نے پکڑیے فرمایا معاذ کفا علیکا ھذا کفا علیکا ھذا فرمایا اینو بے لگام نہ کری اینو کنٹرول تے رکھی فرمایا اللہ بڑیاں خیراں کرے گا حضرت معاذ بن جبل فرماتے نے سونیا کیا قیامت نو اللہ پاک جڑی اسی گل بات کر لیا کیا اللہ ایدہ بھی سوال کرے گا کیا ایتی وجہ تو بھی مواخذہ کیتا جائے گا تے میرے آقا فرمان دینے فرمایا معاذ یا معاذ اور معاذ پیاریا اور تیری امی تینو گم پائے میرے آقا فرمان دینے فرمایا کل قیامت والے دن اس زبان دی وجہ تو بڑے بڑے چہریاں نو جہنم دے اندر اللہ پاک الٹیاں کر کے تے جہنم دیاں گہریاں بادیاں چ سٹ دے گا ایسے زبان دی وجہ تو بے لگام نہ کیجئے زبان نو اپنے کنٹرول تے رکھیا کر زبان دی اوے زبان سنبھال کے رکھیا کر زبان ہر قدم تے سنبھالیا کر ہر موقع تے سنبھالیا کر انو بے لگام نہ کریا کر میرے آقا فرمان حضرت جناب سہل بن سعد رضی